اوسما جامع القرآن حیدر قرار دا صدقہ طفیل پاک بی بی فاطمہ انوار دا صدقہ الہی رحم فرما تو حسن دلدار دا صدقہ علی اکبر علی اصغر او شیر خار دا صدقہ الہی بخش دے ساکوں حسین یار دا صدقہ شہید کربلا قاسم میٹھے منٹھار دا صدقہ تو پالی لاج بے قصدی محمد یار دا صدقہ او سونے پاک زین العابدین بیمار دا صدقہ تمام اصحاب احمد دے تے آلت ہار دا صدقہ تمامی اولیاء اللہ دے دیدار دا صدقہ طفیل غوث العظم بانی ابرار دا صدقہ طفیل شاہ اجمیری مہ انوار دا صدقہ طفیل قبلہ عالم شہ اخیار دا صدقہ طفیل پیر محکم صاحب دربار دا صدقہ طفیل شیخ نازک کوٹ دے سردار دا صدقہ طفیل پیر ساول مخزن الاسرار دا صدقہ طفیل شاہ جمالی ہادی پاکتوار دا صدقہ طفیل پیر خورشید ملت مدنی دے حبدار دا صدقہ طفیل استاد محترم دی میٹھی گفتار دا صدقہ اللہم انظر الینا نظر الرحمت وافد علینا من برکاتک وانوار فیوزات اولیائک اللہم صلی علی سیدنا و مولانا محمد نبی تہامی وعلا آلہ و اصحابہ